نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے لیے محترم عبد الواحد صاحب سے وہ تشریف لائیں اور آقا علیہ السلام کی بارگاہ میں گلائے عقیدت پیش فرمائیں۔ محترم عبد الواحد صاحب۔ صلی اللہ علیکہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ۔ مل کے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ۔ سانو کو جی ویکھ نہ چھڈوے، سانو کو جی ویکھ نہ چھڈوے، تساں بلے آندے ہتھ لجوے، تساں بلے آندے ہتھ لجوے، سانو کو جی ویکھ نہ چھڈوے، سانو کو جی ویکھ نہ چھڈوے، تساں بلے آندے ہتھ لجوے، تساں بلے آندے ہتھ لجوے۔ اساں چھڈنا تہاڈا در نہ، اساں چھڈنا تہاڈا در نہ، تہاڈے قدماں دے وچ مرنا، آقا تہاڈے قدماں دے وچ مرنا، سانو روز حشر دا ڈرنا، سانو روز حشر دا ڈرنا، ساڈے تساں وکیل تے جج وے سونیا، ساڈے تساں وکیل تے جج وے، تساں بلے آندے ہتھ لجوے، تساں بلے آندے ہتھ لجوے۔ سانو تہاڈی ذات تے مانے، سانو تہاڈی ذات تے مانے، قربان تساں تو ساڈی جانے، قربان تساں تو ساڈی جانے، تہاڈا مکھ جیویں قرآن، تہاڈا مکھ جیویں قرآن، تہاڈی دید اے ساڈا حج وے سونیا، تہاڈی دید اے ساڈا حج وے، تساں بلے آندے ہتھ لجوے، تساں بلے آندے ہتھ لجوے، سانو کو جی ویکھ نہ چھڈوے، تساں بلے آندے ہتھ لجوے، تساں بلے آندے ہتھ لجوے۔